سیکڑی بکان ہے عباس بھی مرشد حضرت محمد پر لگ دو بھائی ڈلائے نماز بابے رضن مسائل فن نہیں وہاں دے انہوں نے حسرت رول کوئی بھین دی جک حسین نے بھرا دلاش تروا گئے دیگر دے لئی میں گزر گئی جی میں کوئی مسافر لگ رہا بابا ایک لفظ آکھا بابے احمد بخش مکھی لیا اور دروازے سے پرانے نوکر اور درگام بازی مطلب وچ لٹھی کھڑی آئی ہاتھ اینگان ادھی کھڑی ہے السلام علیکہ یجرے پاک دمالی ومیشہ پریوے پین سنی او وین سننا بی بی آجے شفیر حسن نلوائے سنی تیری ہنگ دامنہ صدقہ مسافر شام دی بیدہ تیری سین دزا کے رہا تھا ادھکر یہ شفیر پترہ بھیرا مدے قبرستان وزدے کربلا دی زمین کی دیاری بی بی آجے ہی کریے چاہ اینا جلدی قبرستان مکمل کی دی بھین دی قبر دی جان بھی رکھی بی بی آجے میں داد دی بھیوالم جنہیں کو سمجھ آئیے انہوں نے ہائے نکلیے لگ دا بات سو بابا لگ دا بی بی آجے شفیر کربلا دا جنگل پترہ بھیرا مدہ قبرستان وستگی دیاوی بی آدھے ہی قدیت قبرستان این مکمل کی دیب ہے دی قبر دی جان بھی رکھی درجات بلند ہوئے میرے دادا مرحوم سلطان مذاکرین بابا احمد بخش بھٹی نے جھنگل اپنی ہر مجلس سے چاہتے آنا روڑ والا علی دے دیا کو شام کھا گئی آئی اے وہ بھولی شام وہ آدھے ہونے نہاوے شام نروان علی دیا عزتدار دیا وہ آدھے ہونے کنا دیا شریف سا دیا ادھر ورن علی دی جدی شام نوے صدقے موسم بدلی بابا دعا فرمائے سو دویت رائے وین کرے سا اپنے بزرگان دے ٹائم تو دے سامنے کافی گزر گئے میں پہلے بھی آکھے جو میں نہیں چاہتا تو میری سینی دے محمل دھیر دیر کھڑے موسم بدلی وقت شام سہر گئی چھٹ صدا تو شام ایک خستہ حال مزار تے
کیتا عابدیان بھین دی قبر کے آبے تھے صدقے ایک خستہ حال مزار دیوان کیتا عابدیان بھین نہ گل کی تھی اٹھی ملکہ سواگ دی نگری دی کرویل دنال کلام غریبہ دیتے کڑا سنایا میرے ریور لہگا تدویر ہے حسین تو ہر ویلے سنوں دے جو چھی کو قیدہ چھٹیاں سید دی موجودگی دے ویچ میں اپنے بزرگاں دی ذاکری دے ادب دے لفظ پیش کرنا میں جاننا ہے لوگ میری ذاکری دے نہیں روندے پر انہیں گروہیں دی ہی گل بیٹھی ہے یہ دھیاں بطول دی ہن شبیر دچے لمسان بانن کی تو بھائی نہ لائن عباس بزرگ آدھے نے بھی قیدہ چھوٹے ہن 4 کو 4 سفر آئی زیور لتھے نس وہ آدھے انہوں نے 5 سفر آئی بھرا دی مجلس پڑیس زہیب اگتے اٹھیا زہیب بھائی اگتے آون آون بھرا ہے ساڑا مولانا بڑا ذاکر ہے وہ بھی انتظار جائی بھی دیکھا بھی جھنگ کی سرزمین تے پاوی درگاہ عباس بخاری ہونے کو محمل کیوں میں برامت تھی تے لوگ گلی دیاں دھیاں دے محملہ دکھے تھے استقبال کریں دے تو بھراوی مکان دے میں شامل وہاں دے انہوں نے 5 سفر آئی بھرا دی پہلی مجلس پڑی ہے پہلی مجلس دے وچ اکبر دی شہادت پڑی ہے دس سے جو میرا اکبر سونا کہہ جائی میرے پتر کو سان کی میں لگی جیرے بلے بھرا دی مجلس پڑی ہے شام دیاں ڈھیر ساری عورتان قدمت اترک قدن بی بی نراز نتھی ساکو تا پتہ کوئی نہ آئی ساکو تا دن بھاگی آگئے تو سر نمازی دیاں بھیناؤں 5 کو مجلس پڑی ہے 6 دی صبح آئی بشیر محمل گھن کے دروازے تیا بیٹھا ہے بی بی دی ترتیب جڑی ہائی محملان دے وے سوار تھی من دی پہلے محمل دے وچ علی دی دھی بابا سائیں بے اولاد بھین نال 3 یتیم دوجے محمل دے وچ غازی دی بھین آئی جدے نال 4 یتیمن تریجے محمل دے وچ اصغر دی ماں آئی نال 2 عباس دی اندھیر نال مولا عباس دیاں دھیاں بی بی فضا ایمیں محمل اٹھ دے بدے آن بشیروں کد مولا جان دیتا ہو لیکن مہاری مایا رستے ڈوئے دن غریب امام دے کدن بشیر رستے ڈو کڑے آج مولا پہلا رستہ مدینہ آجا مدینہ دا نام نہیں آیا محمل چوانا ہے سجاد بسم اللہ نانے دی نگری سالا وسدی راوے صدقے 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 شالا وسدی راوے دوجہ رستہ کربلا تیرے بلدے سے دوجہ رستہ کربلا تریجے معامل دے بچوں معصومہ دی ماں دوانا ہے مہاری لٹے پور دمنا بشیر کلو پچ کوئی اجیا رستہ کوئی نہیں جڑا میری دھید کا برتوانا صدقے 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 صدقے
ادھے مولا ایک رستہ ہے جڑا غریب آلے قبرستان دے وچ مسافر آلے قبرستان ہے جے توری بھین دفن ہے وہندہ ہے محمل چوائنے سجاد جی اماں بشیر کو آنکھ موڑ مہارا نے تو پوچھ دیا ہی ساری قید کدہ چھٹ سے سارے دیور کدہ لاسن ساری قید چھٹیاں تیری بہن نہ رٹھیاں ترائے محملان دی مہار بشیر چھکیندہ ہویا غریبان قبرستان دے وچ آیا ہے اجاں بی بی معصومہ دی قبر چاند قدم دور آئی اٹھ باندے ودیان معصومہ دی مالا پئیے جھنگل دھی دی قبر نارا آکئی وسطی ہے جنہ ماما دھیا نال سمدھیانا قبر کو آنا لاکیا جی جاگ ماج دی ولی ویدی صدقے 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 مدد ایور لہ گئے بابا کوئی ایسا مضمون نہیں نہ سنیا ہوئے بٹی صاحب دے ایک جملے واسطے میں سارا مضمون ہے تک پڑھدا پیا حسین دنائی توجہ بہمی مصائب کیفیت دنائے دی دی قبر کو ہاں اللہ کے دی مجھے قیدیں چھٹ گئیاں قبر حلی ڈو ہاتھ باہر ہوئے اماں توریاں جینیاں چھٹ گئیاں میں تو مرن دے بعد قیدہ ساریاں بیبیاں میں 12 وین پڑھدا بی بی معصومہ دے قبر دے جو ہر بی بی دا وکھرا وین ہے دو یترائے وین پڑھساں بی بی معصومہ دے پہلا وین کہندہ ہائی جڑی سین دا داج شام غریباں مرشد دا 9 لاکھ لٹیندہ رہ گئے مٹی ہوئی قبر دا نشان تے ہاتھ رکھ کے ساتھ یہ معصومہ بھین ولی ویندی قبر حلی آواز ہے ایڈے سا بھین مدینے تو ویسے بی بی آدھے ضرور ویسا بی بی آدھے جڑے والے مدینے ونجے میرا ایک پیغام ہے میری بیمار بہن کنے معصومہ کیڑا پیغام قبر حلی ہے آواز ہے میری بہن کو گل لاوی میری طرفوں بوسے دوی بیمار کو آنکھی شام علی قیدر بہن پیا دیاوی چنگا کی داوی نال نوائی اکبر کو برسی لگ دی دیکھے مرن تو پہلا مرون صدقے تھی ماما 11 بیبیاں ویدہ کیتا آخری ویدہ آئی 11 بیبیاں ویدہ کر کے 9 یتیم ویدہ کر کے ہر کوئی معاملہ تصوار آئی کیونکہ 6 دی دیگر آئی جڑے ویلے ٹوری معصومہ دی قبر تو 6 دی دیگر کو بابا ٹوری 20 دی دیگر کو کربلا پہنچی آئی آخری وین قبر دا میں معاملہ لے پاسے آواں اے وین کہندہ آئی علی دی دا سیدزادہ ایمیں دھی دی قبر دے زخمی ہاتھ کم دے ہوئے ہاتھ رکھے نیس بی بی داواز ہے پھپی اممہ تو سہیں ولے بیندے وے بی بی آدھی ہاں معصومہ بھرا دا چہلم جو کر رہے میں تو ضرور ویسا جیڑے والے دھی دا وائن سنے سالی سین قبر دے وال جھان پئی بی بی آدھی معصومہ گھبرا میں نہیں بیا کوئی ولی نہ ولی میں شام والا سا قبر حلی چھانگل ہے وانا یا ماں بیا کوئی آوے نہ آوے تو شام نہ تے کو شام کھا گئی صدقے تھی پاما دیگر روے لہائی صدقے پوریے معصومہ دی قبر تو آخری ودہائی امام سجاد دا اچھا بھین میں پوری امینہ بی بی آدھی آج دی ہار آج دی رات پہ دی قبر تے رہ پو ہر قبر تے تراغ جگ دائے میری قبر تے نہیں بولنا لگ قریبہ دے میں پھوپی دے کٹھے والا شام والا سا تیری قبر تے ضرور اس دور دے مسافران ترائے محملان دی مہار بشیر دے ہاتھے چاہی مہارا چھکیندہ ہویا کربلا دے روانت ہے ہر منزل تے پوچھ دا آئی مولا بی بیاں تھکتا نہیں پیا محملان دے ویسے بی بی آکھے نہیں بشیر کو آکھ مہارا چھکیندہ راوے والمحمل دے وچ وائنا ہویا سجاد پوچھتے سہی کربلا کتنا منزلہ دور ہے غریب دسیا
اما اجا 16 منزلہ رہ گئی، اجا 14 منزلہ رہ گئی، اما ہن 12 منزلہ کربلا رہ گئی ہے۔ میرے پیر دراؤن والا کربلا 2 منزلہ دور آئی، اجا کربلا 2 منزلہ دور آئی۔ ایک ذمہ دار آئی جڑا اپنی زمین تے بننے تے کھڑا آئی، رائے ماما لٹے نیز پھٹے پردہ ڈٹھا نیز بیمار مہاری ڈٹھا اس آسمان دا منہ کر کے دے میرا اللہ ہر کوئی تولیا ویندہ ہے، کدائی مائی سرسالی دی دھی ولی ویندہ صدقے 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 ماما لجوانا ہے بیمار لگوانی ذمہ دار کو آگ جڑا ہونے وائن کی تیس یہ وائن والا کرے امام قریب ہے جعفر نامی ذمہ دار دے غریب سلام کی تے آدھے علیہ السلام بیمار کیا جی بیمار ہے لوگ پانی رانے تو خون رونا ہے کوئی سجن وجائی غریب آدھے کہنے سے جعفرہ میرا کوئی ایک سجن گائے میری قطار چاچیاں دی لگی گئی ہے میرے ویر کو برچھی لگ گئی صدقے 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 دو وین کرن اللہ جانے کے جوائن کی تائی کیا کیائی اے بچی ہویا پردادار معاملہ نوچ رو پہیان آدھے پردیسی بیمار تے کو پتہ نہیں سال تھی گالی دیئے دیئے شامت گار تیرے ترائے معامل نٹھمی تیرے غربت کافلہ نٹھمی اللہ دے نال حج دے جھیڑا لائی کھڑامی آدھا کھڑا میرا اللہ ہر کوئی تو ولیہ ویندہ ہے کہ نہیں مائی سرسا علی دی دھی ولی ویندی ہے معامل جوانا سجاد ایک واک پترا مائی ولی ویندی ہے صدقے بھائی پتہ لگا اس علی دی دھیے امام تو اجازت منگی اس آدھے مولا اجازت دیو میں تو دی پھوپی نہ لگل کرے نا غیرت دے مرید امام نے بابا جی چپ کی تھی بی بی ڈٹھا بیمار پتر دے پاسے دیکھ کے دیئے سجاد خون نہ رو میرا بھراد ماتم دار اگے شرابیاں نال بلندی رہ گئیاں یہ تو میرے بھراد حضدار ہے آمنڈے قریب آیا محمد دوران بھٹی صاحب تک پرانا وینے محمد دوران اپنا امام اللہ حیث اکی تبدائش محمد دو کنڈ کی دیش اد علی دی دھی آکھے تو میں ایک گل پوچھ دا بی بی ادھے پچھ کیا پوچھنا چاہنا ہے رنے ذمہ دار تیرے کدے تیرے نال تا محمد واہ ہنو باؤ سارے اے تا محمد ہنو باؤ تھوڑے دا شام شہر دیاں گلیاں کھاگن یا کھاگن کھاگن پھرنا محمد صدقہ تھی پا مسارے دیکھ علی دی اندھیاں دے محمل پیان دے ادب احترام نال دیکھو اکبر دی جاگیر دے بننا ہائی بزرگان دا پرانا دھیاں وینے سلطان بھیرا دی واہ نگری بچوا تھائے داخلیان کچاوے دیکھ کے قبر بھیرا دی کو بی آلیا میں تھک پیان ملا سکتی میں کوئی اٹھ دو جب قریب آئے پردیسی بیمار مسافر نگری دے قانون تبدیل ہو گئے میں سواریت سوار نہیں لنگنے دا بی بی آج مہاری کوئی تسہی تیرے سردار دا نام کیا ہے جابرہ دا بسم اللہ الرحمن الرحیم سخی عباس غازی دا مریدہ نے جڑ کے نام نکلا ہے نوری پچھا
عباس دا بی بی دے شام دی قید بھول گئی ہے جابر گسد میرے قریب آوے جابر قریب آئے بی بی دے میرے حق پیغام ہے ان نگری دے سردار کو اندرے آدھے کیڑا پیغام رونی علی دی تھی تیرو کے دے جاگیر ہے میرے اکبر دی تو غازی روب دکھا نہیں میں لائے پساجے آنکھیں اکبر میری ملک صاحب یا حسین بی بی جب ٹریا شام دے گلیاں وچ تے میں کو پیدل ویر ٹرا نہیں میں سمجھ گئی آئی نگری وچ ایک میری بی بی جب میں تا دیکھ رہی قبرہ سوڑی جابر دے پہنچن تو پہلے کیونکہ بابا نلائن عباس یہ 5.5 میل دا جتا معامل رکے ہن اے ہے جاگیر دا بننا بابے رہا دے دین اللہ سیحت ریوے مولا دے عظیم ثنا خان نوے خان وہ دے دین جابر ہے کمزور آنکھ تے کھڑے اجن جابر دی گل مکن آئی جب عباس دی قبر کو ہلاوا آواز آ جابر میری سین کو کھدیا ایک آنکھ میری قبر دے نال میری مرشدزادی دا محملن بلہاوے میری قبر دے پیر رکھ کے میری سین لائف ہوئے بابے را دے انہوں نے پچھلے محمل دے ویچ دیا باز دیا سواران ماں دا موڈالا کے دا ماں دا بھینے ایسا غلام دیا دیا اما لائے پاؤں مطلب بابا نراز تھی وے ہائے ہائے بی بی دوائنا ہے میری اندھیاں ابالی تیاری نہ کرائے میں تورے نال وعدہ کریں دیا سب تو پہلے میں تورے باب عباس دی قبر تے ویسا لائے پہ اندھیاں بطول دیا 5 میل پیدل دنیا وال اکبر دی جاگیر دے ویچ عباس دی قبر تے آ بیٹھ بی بی بین کیتا ہے عباس دی قبر تے ہاتھ رکھ کے بی بی آجے بین باز ہوا دے یو ٹھک قبر وچو تیرے سیارت آلی آیا گئی جے کو پیدل تو لڑندہ حکم دیتائی یو گمات پھرا دی شرط یاد رکھو میرے پیر درون والا شبیر دی قبر تے آ بیٹھی علی دی دھی بھیرا دی قبر تے ہاتھ رکھ کے بیٹھی دی شام دی قید آئی وے پردیسی امیر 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 بھین دی ہوئی رہائی وے پردیسی امیر بھین دی ہوئی رہائی وے جھنگال شبیر دی قبر تے ہاتھ رکھے بی بی اجر میں نے سلام ہوئی زندہ باد کر کے واللہ شبیر دی قبر کو ہلاوائے بی بی اجر سامد اکبر دی قبر کے تھے شبیرہ دے میرے پہلوے راستے میرا اسگر شبیرہ دے میرے سینے سے بی بی آسے پاسے دچھائے شبیر دی قبر تے جھڑ پئیے درد بھرا وین کر کے دیا اپنے